جگہ نظر آن ڈئی خالی۔ خالی۔ ایہدے وچ گول چکر دے وچ اوہ بیٹھا دا سی۔ اچھا جی۔ بندیاں جدوں ویکھیا نا، خوف کھا کے نا تے اوہ بندہ ماشاءاللہ جی۔ تے کمرہ ہو گیا ماشاءاللہ تیار۔ ہن اتے ایہدے کی پانا جی اسیں؟ مٹی پا کے نا تے اتے کنکریٹ کر دیاں گے، فیر لپائی وغیرہ۔ پکا ہو جائے گا، یعنی کہ کم لپائی توں جان چھٹ جائے گی۔ جان چھٹ جائے گی۔ آ جاؤ فیر۔ محنتاں ہو رہیاں نیں تے چشمے دا ہی پانی استعمال ہون ڈیا وا جناب، قدرتی پانی۔ کیا بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم سارے ویراں بھراواں نوں، سجناں تے ساتھیاں نوں۔ تے دوستو، اج دا ولاگ کرنے آں سٹارٹ۔ تے ہن اسیں جا رہے آں جناب اپنیاں پیلیاں چ، جتھے کہ جناب تہانوں پتہ ہے کہ سولر لگا دا ہے، سولر لایا دا ہے، ماشاءاللہ چلن ڈیا دا ہے۔ تے مستری وی لگے دے نیں کم کرن، تے نالے وکھائیے تہانوں کہ اوہناں نے کنا کو کم کر دتا ہے، کمرہ کنا کو رہ گیا تیار ہون واسطے، تے جیہڑا اوتھے پیلیاں چ کمرہ تیار ہو رہیا ہے، ٹھیک ہے جی، اوہ تہانوں وکھانے آں۔ اسیں ہن پیلیاں چ جا رہے آں تے ماشاءاللہ کنکاں ہریاں بھریاں جناب، ماشاءاللہ نظر آ رہیا تہانوں سوہنا پنجاب ساڈا۔ تے سب توں پہلاں اک ریکویسٹ ہے کہ جیہڑے دوست ساڈے چینل تے اج نویں نیں، اوہ جلدی جلدی چینل نوں کر لو سبسکرائب، لائک کر لو، شیئر کر لو دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال، تے بیل آئیکن دے بٹن نوں دبا لو تے آل نوٹیفکیشن تے کلک کر لو تاکہ ساڈی تہاڈی ملاقات ہوندی رہے تے محبتاں ودھن۔ تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت ہے۔ کمنٹ سانوں ماڑا جیہا کر چھڑیا کرو، کیونکہ ساڈا دل لگا رہے، حوصلہ افزائی ہوئے ساڈی۔ باقی آؤ ہن اوتھے جا کے نا تے باقی گلاں اوتھے کرنے آں تہاڈے نال۔ السلام علیکم جی بھائی حافظ صاحب۔ وعلیکم السلام۔ تے کتھے کو پہنچیا کم جناب کنسٹرکشن دا؟ سر جی، ویکھو جناب، ایتھوں دوروں سروے کرو۔ ہور سناؤ، کی حال چال نیں تہاڈے؟ مستری آ گئے نیں تہاڈے؟ میں نا مستری آ۔ چلو آؤ فیر، کم چیک کراؤ ساڈے ویوراں نوں اپنا۔ چلو جی، ٹھیک ہو گیا۔ ہور سناؤ؟ الحمدللہ ٹھیک ٹھاک۔ بچے ٹھیک نیں؟ بالکل ٹھیک۔ کم شم ٹھیک جا رہیا؟ ہاں، کم ٹھیک جا رہیا۔ صحیح ہو گیا۔ آ جاؤ فیر، مستریاں نال وی ملاقات کراؤ ساڈی۔ چلو جی، کروا دینے۔ لو جی، ہن دسنا نا تسیں۔ لو جی، اوہ جیہڑا بیم ایتھے کل تیار کیتا سی تسیں، ایتھے پیا دا سی، میرا خیال ہے ایہی نشان ہے۔ ہاں جی، بالکل، بالکل ایہی ہے۔ تے کتھے گیا ایہہ؟ ایہہ سر جی پے گیا اج ایتھے ہن دروازے دروازے دے اتے؟ چنائی وی لوڈ چکاتا تے آؤ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اگے چل کے دسو نا، کتھے پایا جے بیم شیم؟ سر جی، ایہہ دروازے دے اتے پے گیا جناب۔ ماشاءاللہ جی، ایہہ جی بیم پا دتا اوہناں نے۔ کل جناب تہاڈے سامنے تھلے ہی سلیب پائی سی تے اج اتے چڑھا تی ہے تے کمرہ ہو گیا ماشاءاللہ تیار۔ ہیں، کنیاں رہ گئیاں دیواراں؟ دیواراں ساریاں تقریباً کمپلیٹ ہو گئیاں۔ ادھر آؤ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ بس اک آخری ٹوٹا جیہڑا پورا ہو رہیا۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ ہور مستری صاحب، کی حال نیں؟ ٹھیک ہے جناب، اللہ دا شکر۔ تے چھت چھڑیا جے کوٹھا؟ ایہہ نے بھائی نے سامنے جیہڑے مستری صاحب بیٹھے نیں، ایہہ جدھر میری سجے ہتھ۔ ایہہ سامنے، ایہہ تے جدران شریف والے نیں۔ ہاں جی، ہاں جی۔ اوہ سر جی نونار دے نیں جیہڑے ینگ۔ تہانوں کل دسیا سی کہ بڑے وڈے مچھیرے نیں۔ ٹھیک ہو گیا۔ ایہہ مچھیرے نیں بیٹھے اتے۔ ایہہ مچھیاں کدے نے نا پھڑ کے دسنیاں نیں سانوں۔ ایہہ سر جی بڑی بڑی دور گئے نیں۔ اچھا، اچھا۔ صرف مچھی پھڑن گئے نیں، لے کے نہیں آئے۔ اچھا جی۔ ہاں جی۔ مچھی ایہناں نوں پھڑ لیندی اے۔ مچھی ایہناں نوں پھڑ لیندی۔ صحیح ہو گیا جی۔ لو جی بھائی عابد، ریت ایتھوں ہی کڈھ چھڑی اے ساری۔ سر جی، ایتھوں ہی کڈھی اے تے نال ہی چشمے جاری ہو گئے نیں، پانی بالکل۔ ماشاءاللہ جی، ایہہ جی پانی قدرتی۔ قدرتی پانی ہے جی۔ اپنے آپ نکل آیا تھلوں۔ ہاں جی۔ ریت ایتھوں ہی پٹ کے مکس کر دتی اے۔ تے پانی وی ایتھوں ہی پا رہے نیں بس۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ پانی وی ایتھوں۔ کیا بات ہے جی۔ تے آؤ ذرا تہانوں وزٹ کروائیے اگے ذرا جنگلاں دا، جنگل وی ایتھے ہی ہے جناب۔ اچھا، ایہدا واقعہ اج جیہڑا پیش آیا نا، اوہ تہانوں دسنے آں۔ ہاں جی، ہاں جی، دسو جی، کی واقعہ پیش آیا اج دی تاریخ چ ایتھے؟ ایتھے سارا ساڈے ایہہ مزدور نیں لگے ہوئے، نال اک بندہ اگے گیا وے، ایتھے کافی بندے کھڑے سن اگے۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ اوہناں نے ایتھے اک جیہڑا نا سپ بڑا زہریلا۔ زہریلا وی سپ، زہریلا تے پتہ نہیں ہے، لیکن سپ بڑا وڈا سی۔ اچھا جی، خوفناک۔ مانا خوف۔ اچھا جی۔ آؤ تہانوں دسنے آں جیہڑی جگہ توں اوہ ویکھیا گیا تے جدھر نوں اوہ آیا۔ تے نس گیا۔ یا مار چھڑیا جے؟ ماریا نہیں جی، اوہ تے ساڈے کول اوہو جیہی تکنیک نہیں سی ہیگی اوہنوں پھڑن دی یا مارن دی۔ ڈر لگدا۔ ڈر لگدا سی۔ اچھا، اچھا۔ اچھا، صحیح، تہانوں وزٹ کروانے آں جی ذرا اودھر کیمرہ۔ لو جی لو، ایہہ جناب جنگل جے ویکھو جی۔ ایہہ جگہ دے اتے جناب۔ ایہہ جیہڑی جگہ؟ سر جی، ایہہ جنی جگہ نظر آن ڈئی خالی۔ خالی۔ ایہدے وچ گول چکر دے وچ اوہ بیٹھا دا سی۔ اچھا جی۔ بندیاں جدوں ویکھیا نا، خوف کھا کے نا، تے اوہ بندہ دوڑیا پچھے نوں، سانوں کہیا ہاں ویکھیا۔ اسیں فیر سر ایدھر نوں جاندا جیہڑا نا، نال نال بالکل جیہڑا نا، ہاں جی۔ ایہہ جیہڑے سفیدے آ رہے نیں نال سامنے، ایہہ جنگل دے نال، ایہہ جیہڑی گلی وچوں نظر آ رہی اے، ایدھر نوں چلا گیا۔ اچھا۔ اور کافی اگے چلا گیا فیر۔ صحیح ہو گیا جی، صحیح ہو گیا۔ لیکن سپ بہت جیہڑا زہریلا سپ سی تے لمبا وی بہت سی۔ اچھا جی، خوفناک یعنی کہ سین سی تے بڑا ڈر لگا تے اس واسطے تہاڈے کولوں پھڑیا نہیں گیا، کوئی اوزار نہیں سی مارن واسطے۔ مارن واسطے اوزار نہیں سی یار۔ اچھا جی، کیا بات ہے جی، کیا، چلو اللہ نے بچا لیا۔ ہاں، بندے بچ گئے نیں۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا، ماشاءاللہ جی۔ تے کمرہ ہو گیا ماشاءاللہ تیار۔ ہن اتے ایہدے کی پانا جی اسیں؟ سر جی، ایتھے نا اوہ جیہڑا بیسٹ رہے گا، یعنی کہ پیلیاں دے وچ سستا وی ہو جائے کم۔ سستا۔ اوہ گئے نیں بھائی طاہر صاحب، ایتھوں نا دھمسل شہر اک ساڈے لاگے لگدا۔ ٹھیک اے۔ اوتھوں بالے وغیرہ توں لین گئے نیں۔ ہاں جی، ہاں جی۔ تے بالے جیہڑے نیں اتے استعمال کر لینے آں، پا لینے آں۔ تے اوہدے اینڈ دے اتے کی پانا اے؟ اتے سرکی وغیرہ جیہڑی اے نا، اوہ شاپر سرکی پا کے ڈبل سرکی۔ اینڈ دے اتے مال پانا اے کہ مٹی پانی اے؟ مٹی پا کے نا تے اتے کنکریٹ کر دیاں گے، فیر لپائی وغیرہ۔ پکا ہو جائے گا، یعنی کہ کم لپائی توں جان چھٹ جائے گی۔ جان چھٹ جائے گی۔ کیا بات ہے جی، بھاویں رات نوں ایتھے تے گرمیاں چ اتے ہی منجیاں ڈاہ کے میں نا اتے ہی جی، اتے۔ پکنک ماحول ہو جائے گا، پارٹی ٹائم۔ کیا بات، کیا بات ہے، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ آ جاؤ فیر۔ محنتاں ہو رہیاں نیں تے چشمے دا ہی پانی استعمال ہون ڈیا وا جناب، قدرتی پانی۔ کیا بات ہے جی، کیا بات۔ ہے، کیا بات۔ اور بھئی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کیسی طبیعت ہے؟ تسیں سپ ویکھن آئے ہو؟ آہو۔ تے بندیاں نے بھجا دتا۔ نس گئے نیں سپ سُپ۔ سپ جی۔ ویکھو جی، محنتاں ہو رہیاں نیں باہر پیلیاں چ، بڑی سخت محنت۔ تے ماشاءاللہ بدل وی ہویا دا اے، اگوں رمضان شریف ہون لگا جی سٹارٹ۔ ماشاءاللہ جی، صبح رمضان اے۔ ماشاءاللہ جی، مبارک ہوئے سارے ویوراں نوں، الحمدللہ۔ تے رمضان دیاں جناب جیہڑیاں رحمتاں والیاں گھڑیاں نیں نا، اللہ تعالیٰ نے فیر ساڈی قسمت چ کر دتیاں نیں۔ تہاڈے جیوندیاں فیر رمضان آ گیا تے تسیں ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے جناب دعاواں کرنیاں نیں ساڈے واسطے وی۔ تے انشاءاللہ ایتھے افطاری دی پارٹی کرنی اے انشاءاللہ اسیں۔ تے باقی تسیں نال ہی ہو ساڈے، تہاڈے نال شیئر کردے رہاں گے اسیں۔ تے بھین ڈیا بالے پین ڈئی آ عوام، ویکھ بالے جاندے بھائی۔ شابا شابا۔ سروں دا تیل وی دیندے، فیر وی ٹھیک ہو جاندے۔ آئی اوتھے ہی آ جی۔ نھیرے چ بالے پائی جان ڈئے۔ آہ جی، نھیرے چ ہی پیندا کم کہ۔ بالا نھیرے پیندا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، چھت جی پے گیا جی ماشاءاللہ کمرے تے، ہیں؟ کیوں جی بھائی بھٹو صاحب؟ جی بالکل جی، بالکل۔ چھت واسطے تے بیٹھے آں۔ آہ۔